خالد حسنین خالد، یا اللہ قبر تے کروڑاں رحمتاں نازل کرے۔ نعت خواناں دے اسی مخالف نہیں، پر کوئی نعت خواں خالد حسنین خالد ورگا ہووے، فیر اسی اوہنوں تسلیم کرنے آں۔ توجہ ہے کہ نہ؟ اہل السنہ دا طریقہ ایہہ ہے نعت خوانی دا اور مناقب دے بیان دا، پہلاں حمد ہووے، فیر نعت ہووے، فیر ابو بکر دی منقبت ہووے، فیر حضرت عمر دی ہووے، فیر حضرت عثمان دی ہووے، فیر مولا علی دی ہووے، فیر مولا حسن دی ہووے، مولا حسین دی ہووے، غازی عباس دی ہووے، اگاں لگی جائے۔ پر ترتیب چھڈدا کیوں؟ ترتیب نہ چھڈ بھائی، اوتھوں لگ تے توڑ جا۔ اوہ کیہڑی گڈی ہے جیہڑی ترے سٹیشن چھڈ کے چوتھے تے جا کھلوندی ہے؟ میں کیہا اڈ کے آئی؟ نہیں سمجھ آئی؟ منقبت بیان کرے نعت خوان، لیکن وچوں شارٹ کٹ نہ کرے، ساریاں کر کے جائے، فیر سوہنی لگدی ہے علی دی منقبت۔ میرے مرشد دی منقبت سوہنی تاں لگدی ہے، ایویں پڑھ کے، خالد حسنین خالد کمال دی گل۔